بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين سوار اساں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا صلی اللہ علیہ وسلم ساڈی ونڈ محمد آیا خاص حبیب ربانا لوگ گھرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اساں گھرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں تے لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد تے اللہ دے نال ملاوے اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات
اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، اج دا سالانہ عظیم و شان پروگرام انتہائی کامیاب ہے، ہر لحاظ نال انتظام بھی اچھا، انتہائی کامیاب اور بڑا خوبصورت پروگرام ہے۔ دعا کرو اللہ پاک اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، اللہ پاک اس پروگرام نو قبول فرمائے، قیامت والے دن ساڈے لی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ حضرات میں کوشش کراں گا منٹاں والی گفتگو ہوئے، جلدی میں دعا کر دیں، اللہ پاک میری تو صاحباب دی حاضری قبول فرما کے نجات دا ذریعہ بنائے، آمین۔ عظیم عبداللہ صاحب چودھری صاحب جڑی دیگاں پاکریاں نے یہ عوام واسطے پاکریاں نے، عوام نے کھانا کھانا جی۔ دعا تو بعد تواڈے واسطے شاندار کھانے دا اہتمام ہے، عمرے دا تے ٹکٹ نکل گیا ہے، چلو انشاءاللہ دعا کران گے اللہ پاک اگلی باری اللہ کرے ٹکٹ ود جانتے تواڈا بھی کتنے کتنے نمبر لگ ہی جائے، تو چلو جے ٹکٹ نہ ہی کوئی تو لبے اللہ پاک اپنی رحمت نہ بلا لے، سارے انو اسے سال بلا، آمین اچھی کہو۔ قاری صاحب تجھے کرسی تے تشریف، قاری بلال صاحب کرسی تے تشریف لو، آج اللہ پاک سبرانو مکہ مدینہ دکھائے، اسے سال ہی دکھائے۔ دعا تو بعد کھانے واسطے حضرات کھانے دا شاندار اہتمام ہے، وہ بھی انشاءاللہ تسی کھا کے جانا، کہو انشاءاللہ۔ حضرات انتہائی قابل احترام فضیلت الشیخ قاری محمد اسماعیل صاحب حافظ اللہ تعالی میر محمدی، مدرسے دی انتظامیہ، جماعتی، نمازی، راجہ جنگ دے دوست احباب، مدرسے نو آباد کرنے والے طلباء، علماء، دیگر سامعین، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے، آمین اچھی کو۔ قاری صاحب دے نال نال جتنے اساتذہ نے اللہ پاک انہاں دی بھی محنت قبول فرمائے، اللہ پاک اس مدرسے نو قیامت تک آباد فرمائے۔ جن بھائیاں نے عمرے دے ٹکٹ واسطے بندوبست کیتا ہے، ایک ساڑھے محترم بھائی صاحب ہر بچے نو انعام دے رہے سن 1000-2000 روپے فی بچے نو، انہاں غالباً میرا اندازہ اپنی جیب چو انعام دیتا ہے، اللہ پاک انہاں دے رزق مال نیکی اور تقوی اندر برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ اساتذہ دی بھی خدمت کیتی ہے، اللہ پاک انہوں تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ اپریشن انہوں دا ہویا، دعا کرو اللہ پاک چھیتی چھیتی تندرستی عطا فرمائے، آمین اچھی کہو۔ اللہ پاک اینج دے کوئی 5-7-10 بندے ہور مدرسے نو اینج دے معاون اللہ پاک عطا فرمائے، جڑا اچھے انداز نال اے مرکز مدرسے دا نظام چلان، انو آباد کرن تے اللہ پاک انہاں دے گھرانوں بھی آباد فرمائے۔ اچھی کہو چاچا سپیکر آ لیا، چھیتی چھیتی سپیکر سیٹ کر لے، بڑا سونا چل رہا تھی، جو تو چاہ سان لگی تو بند کر دیتا ہے۔ حضرات ادھر میری طرف ویکھیا جے، یقیناً میں منٹاں والی گل کراں گا، صحیح البخاری آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام ایک غزوے تو واپسی آ رہے نے، کی گل کی مسئلہ بجلی تیز سپیکر کیوں نہیں چل رہا؟ ہاں ہو جائے گی ٹھیک، انشاءاللہ خرابیاں کروبیاں ساری ٹھیک ہو جان گی۔ میرا خیال ہے سپیکر چلے نہ چلے گل جاری رکھنی چاہیے تھی، کی خیال؟ بجلی آ گئی، میرے خیال بجلی آئی، جنریٹر ہے، جنریٹر ہے، چلو ہر حال انشاءاللہ ویسے عادت جی پہ گئی ہے، بجلی آئے نا خوشی بڑی ہوندی ہے، جائے پریشانی بڑی ہوندی۔ اللہ ابابے پرانے بزرگ پہلے انہوں نے پوچھو بغیر بجلیاں تو سوندے کھاندے پیندے، جلسے بغیر سپیکراں تو بغیر بجلیاں تو جے ادوں گزارا ہو سکتا ہن بھی ہو سکتا، کی خیال؟ با عادت جی پہ گئی ہے، ہو سکتا ہے اللہ پاک عادت ہٹا دے، بجلی آئے خوشی بڑی، بجلی جائے پریشانی بڑی، ٹینشن ہوندی ہے نا۔ آگے رمضان آ رہے ہیں، دیکھ لیا جے جدو بجلی جائے گی نا شام نو افطاری ٹائم، بیبیاں پتہ کی کہن گیاں، اج تے کوئی یہودی بیٹھا ہے
حیا ہی نہیں آندا افطاری دا روزیاں دا خیال ہی نہیں افطاری ٹائم بجلی کرتی کو سکھ ہی بیٹھا ہے پاویں اپنا ہی کوئی بیٹھا ہوئے اینج کہندی ہے اینج نہیں کہنا چاہیے دا چلو بہرحال ایک ملکی نظام ہے اللہ کرے یہ نظام ٹھیک ہو جائے آمین کہو اور ایک ادھر تسی میری آواز جتوں تک جا رہی ہے وہ تو میری طرف کو توجہ فرماؤ ایک مولوی صاحب نماز پڑھا رہے بجلی گئی ہوئی سی زور دی نماز دا ٹائم تے گرمی بڑا مولوی بڑا تتا سی انہیں سارے ہی بٹن چھڑ دیتے 30-40 پکھے انہیں کہ کوئی تے چلے گا وہ کوئی بھی نہ چلے بجلی گئی ہوئی وہ بجلی گئی ہوئی خیر جماعت دا ٹائم ہو گیا تکبیر کئی بابے نے انہیں غصے جی نماز نیت لی اللہ اکبر مڑکو مڑکی پسینوں پسین اللہ اکبر رکوع چلا گیا تے اچانک بجلی آئی وہ سارے پکھے گھوم پے حضرات پکھے چل پے شان شان دی آواز ہوں مولوی صاحب نے رکوع چٹنا سی سمی اللہ لمن حمیدہ بھول گیا اچھی دن آندا او بجلی آ گئی او بجلی آ گئی یعنی بجلی آئے خوشی بڑی جائے بی پی کئیاں دا لو ہو جاندہ ہے تسی ٹینشن نہ لو سپیکر چلے نہ چلے بجلی آئے جائے تسی توجہ میری طرف رکھو میں انشاءاللہ کوشش کرانگا بات جاری و ساری رہ کی خیال ہے صحیح البخاری آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک غزوے تو واپسی آ رہے نے حضرات مرشد پاک تھک گئے آرام ادھر میری طرف دیکھو طلباء علماء میں گفتگو تو پہلے نا ایک اور تانوں گل نہ سنا دیں قاری اسماعیل صاحب بیٹھے نے چلو بہرحال حافظ عبد المنان محدث رب دا ولی وزیر آبادی انہوں دا نام سنے اکھاں تو نبینے سن حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اب آبیاں نے کئیاں نے ویکھے بھی ہونے نے بزرگاں دا نام سنیا جے نا رب دے ولی نیک بندے حضرات ادھر میری طرف ویکھو علم حاصل کرنے واسطے انہاں کہا جی قرآن و حدیث بہت بڑے چوٹی دے عالمی دین رب دے ولی بچپن دی گالوں نہ کیا کہ علم حاصل کرنے واسطے جانا ہے کسے کیا فلاں پنڈ اے دریاؤں پار فلاں پنڈے اوتھے ایک استاد ہے مسجد مدرسہ ہے اوتھے چلے جو قرآن و حدیث دا علم سونا پڑھایا جاندہ ہے انہوں نے ذوق شوق بڑا ہونا کہ میں ضرور جاواں گا تو حضرات وہ کسے بندے کوئی ساتھ نہ ملے یا اکھاں تو نبینے سن انہاں رات دس دیتا بھی ہے دریا دے کنارے کنارے ترے جو 20 میلاں بعد ایک پول آئے گا وہ تو پول کراس کرو گے نال ہی اگلا پنڈ ہے کسی نے پوچھ دس لیا جے ہونو اکھاں تو نبینا حافظ عبد المنان تر پہ اپنے پنڈ چو نکلے وزیر آبادی رحمت اللہ علیہ تردے جا رہے نے حضرات وہ دوپہر کوئی نماز دا ٹائم ہوا ہے خیال ہوا ہے بھی نماز دا ٹائم ہو گیا ہے شام وہ ہونے والی ہے چلو کوئی نماز ہی پڑھ لواں تے وضو کرنا ہے وہ دریا دے کنارے بہ کے وضو کرنا شروع کر دیتا نماز واسطے تیاری کرنی شروع کی تھی اکھاں تو نبینا جدو وضو کرن لگے پیر سلپ ہویا دریا اندر گر گئے چلائے گا انشاءاللہ چلائے گا سپیکر والے پائیو پچھلا بھی چلا دے چلو 10 منٹ میں انہوں گلہ گلہ لانا تو انہیں چرے اٹھ کے چیک کرنا کڑے کڑے چال دے پینے ہاں حضرات توجہ میری طرف رہے حافظ جی دریا اندر گر گئے کنی دیر رہے او خدا دی قسم ساری رات گزر گئی بچے ٹبکیاں کھاندے پھر دے کدے تر پین کدے گوتے کھان کدے کدھر اللہ ہی بہتر جاندہ کی نظام بنیا صبح فجر دی اذانہ دا ٹائم ہویا انہاں دا کنارے نو ہاتھ پہ گیا خیر اللہ پاک نے بچانا سی نالے جیندہ تعلق رب نال ہوئے رب اپنے بندے دی کانڈ لگن دیندہ بول دے نہیں جدو بندہ رب دا ہو جائے رب اپنے بندیاں دی کانڈ لگن دیندہ رب اتھو مدد کردہ جتو وہم و غمان بھی نہ ہوئے حضرات وہ رات فجر ٹائم ہاتھ پیا باہر رڑ دے رڑان دے ہیں ادھر ازانہ سن پئی ہیں تے پوچھ دے پچھان دے وہ پینڈ اندر چلے گئے وضو کیتا مسیتے وہ تو کوئی بابا ٹکر پیا تے وہ دینا گال بعد شروع ہوئی نماز دوان دینے بابا جی میں فلاں پینڈ جانا ہے اکھاں تو نبینا راہی داس دے ان کے کیڑے پینڈ جانا جے فلاں پینڈ کہیں دے کول اوتے فلاں مسجد ہے فلاں استاد ہے اس مسجد میں قرآن و حدیث دا علم حاصل کرن
آئے کہ تو فلاں پنڈ تو چلے ہیں. انہوں نے کہا حافظ جی خدا دی قسم جیڑے پنڈ جیڑی مسیتے جانا جے رب نے تو انہوں اسے مسیتے پہنچا دیتا ہے تسی فجر اسے مدرسے اندر پڑھی. 25 میل رات پانیاں دا ٹبکیاں کھاندیاں رب نے منزل تک پہنچا دیتا ہے. انشاءاللہ تسی بھی کتے نہ کتے منزل تے پہنچو گے. آج رات اے رب لکھے لگ گئی ہے تو اڈا ٹائم ضائع نہیں جائے گا انشاءاللہ. کہو انشاءاللہ اے ٹائم تو اڈا برباد نہیں ہوئے گا, عبادت بنے گا. گج کے کہو انشاءاللہ. میں عرض کر رہے ہیں صحیح البخاری آقا غزوے تو واپسی آ رہے نے تھکے ہوئے صحابہ نال نے مرشد پاک صحابہ نے مختلف درخت تلاش کیتے آرام کرنے واسطے درختان دے نیچے لیٹ گئے. ایک درخت دے نیچے امام کائنات اپنی تلوار اپنا اسلحہ تلوار نو انج لٹکایا تے آپ نیچے آرام کرن لگ پے. نبی پاک سو گئے. آمینہ دے لال نو نیند آ گئی. کی آ گئی؟ حضرات جڑا مشکل کشا ہوندا ہے نا حاجت روا انہوں نیند نہیں ہوندی تے جنہوں نیند آئے او مشکل کشا نہیں ہوندا. جینون داتا جینون مشکل کشا انہوں نیند تے بعد دی گالے اونگ بھی ہوندی. گج کے بولو اونگ بھی ہوندی. اللہ لا الہ الا هو الحی القیوم. حضرات لا تاخذہ سنۃ ولا نوم. رب نو نیند تے بعد دی گالے اونگ بھی ہوندی. گج کے بولو او کسے کہا سی میری واری آوے تے کگو رو پیا. اے او صاحب ہو گیا ساڑی واری آئی ایک کگو جڑا ہے کگی ٹنگران تے بہ گئی. چلو بہر حال ادھر میری طرف دیکھو مرشد پاک صلی اللہ علیہ وسلم آرام کر رہے ہیں. ایک غیر مسلم دشمن انہیں ویکھیا انہیں کہا موقع بڑا اچھا ہے. نبی پاک دی تلوار انہیں لا لی تلوار کھولی ہاتھ اندر ادھر میری طرف دیکھو ہاتھ اندر آئی تلوار بڑی ہے. نبی پاک نو آواز مار دا اے محمد صلی اللہ علیہ وسلم. سونے آپ بیدار ہوئے اکھاں کھولیاں ویندے کی نے انہیں انج تلوار بڑی ہے انج تلوار انج تان کے سمجھو الیری پہ ہے الیر کے تان کے کھڑا ہے. آندہ سونے بول کے دسو آج توانو میرے ہاتھوں کون بچائے گا؟ انج تلوار بھڑی ہے. آندہ کون توانو میرے ہاتھوں بچائے گا؟ نبی پاک ڈرے نہیں پریشان نہیں ہوئے. اتنے بہادر نبی نے صلی اللہ علیہ وسلم خدا دی قسم ساری کائنات دے بہادر میں پیغمبر دی جتی دے ذرے تو قربان کر دیا حق پھر بھی ادا ہوندا نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم پریشان نہیں ہوئے. انہیں تلوار پھڑی آندہ کون بچائے گا؟ انج تلوار تان کے کھڑا ہے. نبی پاک نے انج انگلی دا اشارہ کیتا فرمایا مینوں میرا اللہ بچائے گا. کون بچائے گا؟ اللہ. ذرا کہو اللہ. خدا دی قسم مولانا یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ فرمایا کرتے سن جدو بندہ دکھ پریشانی ٹینشن اندر ہوئے نا ایک واری پیار نہ کہے اللہ آئے اللہ. عجیب روحانیت ہے عجیب اندر سرور اور مزہ ہے. دکھ پریشانیاں ٹل جاندیاں نے. نبی پاک نے فرمایا مینوں میرا اللہ بچائے گا. کون بچائے گا؟ اللہ بچائے گا. رب دا نام لیا او جنہیں تلوار بڑی سی اینج سمجھو 11,000 وولٹ دا ننگیاں تاراں کسے کر کے انہوں پچھوں لا دیتی ہون. انہوں ایسی شاٹ پئی او تھر تھر کمبی جاندہ ہے. تلوار ہتھوں نیچے ہتھوں چھٹی تے نیچے زمین تے گر گئی او کمبی جاندہ ہے. آقا نے فرمایا مینوں میرا اللہ بچائے گا. اون دے ہتھوں تلوار زمین تے گر گئی نالے کمبی جاندہ. ہن نبی پاک نے تلوار چک لی. ادھر ویکھو ایک ساڈے اس ملک اندر ٹبر ہے انہیں وڈے پتیلے جڑی پاگ بننی ہوندی ہے. ادھر میری طرف دیکھو ایک محراب چ بندہ کھڑ جاندا ہے انج اشارہ کردا ہے انج اشارہ لوگ پڑک پڑک ڈگدے نے. ادھر او اشارے نال او کرنٹ شاہ او کرنٹ لاوندا ہے لوگ پڑک پڑک کے کوئی سپیکر وجدا ہے کوئی کندھ چ وجدا ہے کوئی ادھر
جاندا کوئی ادھر جاندا ہے لوگ انج پلاکیاں پٹھیاں سیدھیاں مسیتے مار رہے ہوندے نے میں پوچھیا بھائی اے کی کر رہے ہو آندے نے عبادت کر رہے ہیں استغفر اللہ اے کیڑی عبادت نہ قرآن اندر ایندا تذکرہ نہ حدیث اندر آندا تانوں نہیں پتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندے نے تلوار تان لئی آپ نے فرمایا انہیں کہ کون بچائے گا آپ نے کہا میرا اللہ انج انگلی دا اشارہ کیتا انہوں کرنٹ پہ گیا تلوار نیچے گر گئی نبی پاک نے چوکلی میں کہ ہاں گلتے ٹھیک ہے لہذا او کرنٹ نبی پاک والا ساڑھے پیر چاہ گیا ایک کرنٹ شاہ ہو گیا آج تو بعد اے بھی لوکاں نو کرنٹ لائی جاندہ ہے دعا کرو اللہ اس قوم نو ہدایت عطا فرمائے آمین اچھی کو اللہ پاک قرآن و سنت سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے آمین پھر کہو حضرات غور کرنا توجہ فرمانا جدوں دے ہتھوں تلوار گر گئی نبی پاک نے تلوار چکی آپ نے تلوار چک کے فرمایا بھی ہاں مینوں تو میرے رب نے بچا لیا ہن تو دس تینوں کون میرے ہتھوں بچائے گا تے انج ہاتھ بن کے اندر سونیا غلطیاں ہو گئیاں معاف کر دے ہو کی کر دے ہو معاف کر دے ہو آقا فرماندے نے اچھا چلو جا جے تو معافی مانگ لیے میں رب دی رضا لئی اے تیرا گناہ تیری غلطی تیرا جرم میں اللہ پاک دی رضا لئی تینوں معاف کرنا ہوا نبی پاک کیوں نہ معاف کر دے قرآن جو آندہ ہے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال نے آخری نبی نو جہانہ واسطے رحمت بنایا میرے پاک پیغمبر حضرات انسانہ لی رحمت بن کے آئے جنہ لی رحمت بن کے آئے پرندیاں لی رحمت بن کے آئے حیوانہ لی رحمت آمینہ دلال تمام جہانہ واسطے رحمت بن کے آئے نے ایدر میری طرف دیکھو قرآن اندہ وما ارسلناک الا رحمت للعالمین رب ذوالجلال نے فرمایا محبوب جی تو انہوں جہان واسطے رحمت بنایا اور میرے پاک پیغمبر نے بدلہ نہیں لیا انہوں سزا نہیں دیتی بلکہ آقا فرمان دینے اگر تو معافی منگی جا اللہ پاک دی رضا لئی میں تینوں معاف کر دیتا حضرات معاف کرنا درگزر کرنا اے اداواں اللہ پاک نو بڑیاں پسند لگ دیاں نے ادھر میری طرف دیکھو قرآن آندا ہے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ پاک فرمان دینے لوگو غصے نو پی جان والے غصے تے کنٹرول کرن والے اللہ پاک نو بڑے پیارے لگ دینے غصے نو پی جان والے رب نو بڑے محبوب بندے لگ دینے والعافین عن عمل دساں اللہ پاک بدلے اندر جنت بھی دے دے وے جنت اندر محمد پاک دے نال فرنٹ سیٹاں بھی دے وے کرسیاں بھی دے وے لوکو مکان بنا دے ہو فرنٹ تے بنا دے ہو پلاٹ لیں دے ہو فرنٹ تے کلونی دیاں حضرات فرنٹ والیاں دکانہ خرید دے ہو ہر بندہ فرنٹ خریدن دی کرو کوشش کرتا ہے جنت اندر بھی فرنٹ دی بڑی اہمیت ہے آقا فرمان دینے صحابی ہو کیا چاہتے ہو رب توانو جنت بھی دے وے جنت اندر محمد پاک دے نال صلی اللہ علیہ وسلم فرنٹ
تے سیٹاں تے کرسیاں بھی دیوے صحابہ آمدے نے سونیا عمل کیے محبوبہ اللہ دا واسطہ جے عمل دس دے ہو آقا فرماندے نے دو بندے آپس اندر جھگڑ پین ایک بندہ سمجھدا ہے اے میرے تے زیادتی کر رہے آئے بدلہ نہیں لیندا مقدمہ نہیں کردا کیس نہیں کردا لڑائیاں نہیں کردا جھگڑے نہیں کردا حوصلہ کردے صبر کردا ہے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا غصے نو پی جاندے درگزر کردا ہے حوصلہ کرن والا بندہ درگزر کرن والا بندہ آقا فرماندے نے بدلے اندر اللہ پاک جنت بھی عطا کرے گا جنت اندر میں محمد دے نال فرنٹ سیٹ بھی عطا کرے گا صلی اللہ علیہ وسلم آقا دی زبان تے ادھر میری طرف دیکھو آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوے گا پھر کو اور سپیکر والے پائیے ادھر ایکو کٹ کر کے سادہ آواز کھولا چار ڈبیاں دے منہ اسٹیج دی طرف نے پیچھے عوام بہت ہی اور ڈبے دا منہ پیشاں کر اور ڈبے دا پیشاں منہ کر سادہ آواز کھول ڈبلنگ پھک پک نہ ہوئے حضرت شیر پنجاب فرمایا کر دیں ایک وری کرو نا تو اے مڑ کے سپیکر آپ ہی کہی جاندہ تو اے صاحب نہ ہوئے سونا کر کے چلا ذرا میں پھر تیرے واسطے خصوصی دعا ایتھے بھی کرانگا سفر اندر کرانگا انشاءاللہ اللہ پاک تیرے ساؤنڈ اندر برکتہ عطا فرمائے گا سارے مل کے دعا کرن کے ذرا دل لا کے نیت نہ سونا کر کے نو چلا اور پچھلے بابیاں تک بھی آواز جانی چاہی دی حضرات توجہ میری طرف رہے آقا دی زبان تے جو عمل کرے گا آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوے گا کہہ دیو سبحان اللہ وہ پچھلے پرا انج بیٹھے نے جویں دم کران نہیں آئے ہوندے انہاں تک آواز نہیں پہنچتی تے او دم ہی کرانا ہے ایک دو منٹ قاری صاحب فرما رہے ہیں ٹھیک ہو جائے گا انشاءاللہ ایک دو منٹ بس سارے ٹھیک ہو جائیں گے انشاءاللہ حضرات تو پچھلے بیٹھے ہیں جنہیں بابا بلوچ نے ٹل لالا کو سبحان اللہ انہاں نہیں کیا انہاں کیا اتھے اسی وڈے وڈے ٹپا دیتے نے تو ساں کڑے باغ دی مولی اسی کوئی نہیں سبحان اللہ کھنا وہ اینج دال آ رہے نے ہن مینوں بھی اینج قاری صاحب وہ اینج دال آ رہے نے جویں نا ایک بس جا رہی بس او دے اندر ڈکیتی شروع ہو گئی ڈاکواں نے ایک سواری نو کنوں پھڑیا کھڑا کر لیا ان دے پیسے کھوئے موبائل کڑ لیا کڑی لا لئی ایک ڈاکو نو آندا کی نامی ہو تیرا کی نامی او جڑا پیسے کھوا کے بیٹھا نا آندا ڈاکو صاحبہ میرا نام کوثر ہے کہ نام ہے اچھی بولو کی نام ہے بس دے اندر ڈکیتی ہو رہی ہے ڈاکوان نے سواری دیاں جیباں ویلیاں کیتے پیسے کھولے لوٹ لیا انہوں تو جو تو لوٹ لیا نا ایک ڈاکو انہوں آندہ کی نامی ہو تیرا کی نامی آندہ ڈاکو صاحبہ میرا نام کوثر ہے کہ نام ہے کوثر تے نال دا ڈاکو آندہ اے ساڑی تے پہن دا نام کوثر ہے این دا نام بھی کوثر ساڑی باجی دا نام بھی کوثر لہذا این دے پہے نو واپسی کرو پہن دے نام دی لاج رکھو کوثر کل پیسے کھونے چاہی دے نہیں کوثر نو کو جنا کہو ان دا نام بھی کوثر ساڑی باجی دا نام بھی کوثر لہذا فیملی ریلیشن نکل آئی ہے کوثر نو پہے واپسی کرو اونا کوثر نو کڑی بھی واپسی موبائل بھی بٹوا پہاں بھی آندے نے تو اپنا ہی نکل آیا بھائی تیرا نام کوثر ساڑی پہن دا نام کوثر لہذا اے پہے واپسی پھڑ انو پہے پھڑا دیتے آندے نے بہ جا تو اپنا ہی نکل آیا ہے پہے واپسی کیتے انو بٹھا لیا تے نال دی سواری جڑی بیٹھی سی سیٹ دے انو کنو پھڑیا تے کھڑا کر لیا ان دے پہے کھوئے جیباں ویلیاں کیتیاں تے پردیس اندر سگٹاں لی ڈبی بھی کھولے ہوئے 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 اے بڑا ماڑا ہویا سگٹاں لی ڈبی او بھی کھولے جدو جیباں ویلیاں ہو گئیاں تے ڈاکو انو بھی آندہ کی نامی ہو تیرا کی نامی ادھر ادھر ویک کے آندہ ڈاکو صاحبہ نام تے میرا محمد بشیر ہے پر مینو بھی کوثر کہیں دے
نام تے میرا بشیر ہے مینوں بھی پر کوثر کوثر کہندے نے او حساب نہ کرو تساں بابے بلوچ نو دال آیا ہن مینوں بھی دال آئی جاندے ہو اے حساب نہ کرو ایتھے دا نہیں چلے گا ذرا سجی باں کھڑی کر کے آکھو سبحان اللہ ذرا دوجی باں کھڑی کرو پھر آکھو سبحان اللہ حضرات توجہ میری طرف رہے انشاءاللہ میں تو انہوں جگاواں گا بھی تے کچھ نہ کچھ سناواں گا بھی آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا دی حدیث تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا ساتھ جنوں نبی دا نصیب ہو گیا بڑا اچا اوندا رتبہ کمال ہوئے گا آقا جا سواری تے سوار ہونے گے سجے کھبے مدنی دے یار ہونے گے آقا جا سواری تے سوار ہونے گے سجے کھبے مدنی دے یار ہونگے ہاتھ چا سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا ہاتھ چا سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا آقا دی زبان تے جو عمل کرے گا وچ جنتاں دے آقا نال ہوئے گا آقا فرماندے نے حوصلہ کرن والا بندہ لڑائیاں مکان والا غصے نو پی جان والا در گزر کرن والا بندہ آقا فرماندے نے رب جنت بھی دے گا جنت اندر آقا فرماندے نے میرے نال فرنٹ سیٹ بھی عطا فرمائے گا حضرات ادھر میری طرف کو جڑی گزارش میں کرنا چاہنا قرآن ناندہ فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللَّهِ اور نوجوانوں بابیو اللہ دا واسطہ جے محبت نہ قرآن سنو قرآن ناندہ فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین قرآن اندر اللہ پاک فرما رہے نے سونیا فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے محبوب جی اے ساڑیاں کرم نوازیاں دا نتیجہ ہے اساں تینو نرم دل بنایا نرم کو بنایا اے محبوب جی وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ سونیا اگر تو سخت دل ہوندا سخت زبان ہوندا تیرے کول کسے نہیں سی ہونا اے محبوبہ میں رب ذوالجلال دیاں کرم نوازیاں نے تینو نرم گو بھی بنایا نرم دل بھی بنایا جیڑا آوندے پھر جان جوگا نہیں رہندا جیڑا آوندے جان جوگا رہندا سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم سنا جس کسی نے کلام محمد ہوا دل و جان سے غلام محمد ہوا نہ ہوگا میسر کسی کو
بلند جس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم. کون آمینہ دے لال خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی, خوشی اپنی اور راجہ جنگ دے باشیوں خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی, دیا درد جس نے اسے بھی دعا دی. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صفت رحمت دا تذکرہ کرنا چاہنا. ادھر میری طرف دیکھو نوجوانوں, رب دا واسطہ جے میرے آقا جہان علی رحمت بن کے آئے نے مسجد نبی ہے. میرے آقا ویندے نے صحابہ دا جمگٹا. حضرات میں دعا کرنا رب تو انو مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے, مسجد نبی حضرات مدینہ شہر رب تو انو ایسے سال مدینے لے جائے اور دل لگدا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں اور مدینے دا دساں کی سونا مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا گھر گھر سونا جی جی سونا اور دل کھچ دے وانگ معشوقاں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سندل کس کم دا پانی پین والا زمزم دائے. پھر کہہ دیو اچھی کہہ دو سبحان اللہ. اے شربت سندل کس کم دائے پانی پین والا زمزم دائے. مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں کو آمین. حضرات ڈیو پیپسی کو لے اور ڈیو پیپسی کو لے کس کم دے منگا ٹوٹیاں کولر زمزم دے میرے وگ دے اتھرو تا تھم دے سانو رج رج کے زمزم پلا مولا. کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لاکھ بنا مولا. ہو لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے اور نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا. اور جس اماں دا آج وہ ٹکٹ نکلیا دعا کرو اللہ پاک اماں نو مکہ مدینہ دکھائے پھر رب سانو بھی دکھائے. آمین اچھی کہو. میں تو اڈلی دعا کرن لگا سجی وہاں کھڑی کر کے اچھی آمین آکھو. ساڑے دل دا بیتی اللہ ساڑی جان دائے مجبوری ساڑے دل دا بیتی اللہ ساڑی جان دائے مجبوری سانو بیت اللہ دکھلا دے ساڑی حسرت ہو جائے پوری ساڑی حسرت ہو جائے پوری. ربا سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے. اللہ سونے کرم کما دے سانو اپنا گھر وکھا دے. اللہ
اللہ تو کوئی اسباب بنا دے نہیں جلی جاندی دوری ساڈے دل دا بھیتی اللہ ساڈی جاندا اے مجبوری سانو بیت اللہ پہنچا دے ساڈی حسرت ہو جائے پوری اگلا جملہ بڑا کمال حضرات دی اندر نرا کرنٹ دے جملہ سنو محبت نال سبحان اللہ دی گونج پینی چاہی دیئے 100% کرنٹ ہن تانوں شاٹ پین لگی جے ادھر میری طرف دیکھو ربا تیرے در دے دوال گھما اللہ تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما ربا تیرے در دے دوال گھما نالے حجر اسود چوما ہاتھ چوک چوک کے میں آکھاں ہاتھ چوک چوک کے میں آکھاں جے ہو جائے منظوری ساڑے دل دا بھیتی اللہ ساڑی جاندا اے مجبوری حضرات میں بات اگے توڑنا چاہنا مدینہ پاک مسجد نبی آقا ویندے نے ایک عرابی پینڈو دیہاتی بندہ مسجد نبی اندر آیا آکے پیشاب کرنا شروع کر دیتا صحابہ نے منظر دیکھیا اے کون الو دا پٹھا مسیتے آکے پیشاب کردہ پہ آئے اینو پھڑو اینو لمبا کرو اینو ڈانگا مارو صحابہ سارے دوڑ پہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے تیرے مرشد پاک نے منظر دیکھیا آقا فرماندے نے صحابیو پروانے ہو خبردار رک جاؤ انہوں کو جنا کھو جو کردے کرن دے ہو صحابہ اکرام میرے پیغمبر دی گفتگو حضرات پیغمبر دا آرڈر سنیا زبان وچوں نکلے الفاظ پہنچے صحابہ دے اٹھتے قدم رک گئے سوچ دینے نبی پاک دے آرڈر دے آ جان تو بعد قدم بھی چکاں گے چکیا قدم کتے جہنم دا بالن نہ بن جائے صحابہ اکرام رک گئے اے حضرات قضائے حاجت کردہ رہے ہیں امام کائنات آئے جدو یہ بندہ فارغ ہو گیا آقا فرمان دینے صحابیو ایک برتن اندر پانی لے کے آؤ نبی پاک نے پانی بہا کے جگہ نو پاک صاف کر دیتا پھر آقا ان دی طرف متوجہ ہوئے اور کون ہے تو کتھوں آیا ہے کیا تینوں پتہ نہیں یہ مسجد رب دا گھر ہے اتھے اللہ پاک دی عبادت کی تھی جاؤں دی تو یار مسجد اندر قضائے حاجت کر رہے ہیں آندہ سونے غلطیاں گیاں معاف کر دے ہو آقا فرماندے نے چلو کوئی گل نہیں تیری غلطی معاف کی تھی اور پیغمبر کیوں نہ معاف کر دے لوگو وما ارسلناک الا رحمت للعالمین میرے آقا حیوانہ لی رحمت بن کے آئے تسی کہو کہ دلیل کیے آقا جا رہے نے پیغمبر جا رہے صحابہ نال ایک بندہ دوڑ دا آیا آکے آندہ سونے محبوبہ حضرات ادھر دیکھو آمینہ دلال دے کول آیا آندہ سونے میرا اونٹ بولا ہو گیا میرا اونٹ پاگل ہو گیا رسی توڑا کے نس گیا ہے آقا فرماندے نے ہن کی کیتا جائے آندہ سونے سمجھاؤ انہوں سمجھاؤ تو ذرا رسی پا دیو میں نو پھڑ دیو آقا تر پہ صحابہ آندے نے سونے اونٹ بولا ہو گیا ہے کلے قریب نہ جاؤ آقا فرماندے نے پروانے ہو گھبران دی ضرورت نہیں حیوان جانور بھی جان دینے کہ میں اللہ ذوالجلال دا سچا نبی بن کے آیا آقا تر پہ اونٹ میرے نبی
نبی نو ویندا ہے خدا دی قسم سر نیواں کر لیا اکھاں چوں آنسو بہائی جاندا ہے روئی جاندا ہے نبی پاک دے قریب آیا پیغمبر دے قدماں دے اندر اونٹ نے اپنا سر رکھ دیتا ہے نالے روئی جاندا ہے نالے قدماں دے اندر سر رکھیا ہویا میرے آقا نے اپنا دستے مبارک اپنا ہاتھ اونٹ دے سر تے انج پھیریا صحابہ دے لوکو جدوں اونٹ دے متھے تے سر تے ہاتھ پھیریا اونٹ چپ کر جاندا ہے آنسو رک جاندے نے اونٹ بلبلائی جاندا ہے سانو نہیں پتا اونٹ کی کہہ رہا صحابہ دے سانو نہیں پتا آقا فرماندے نے پروانیوں ان دے مالک چودھری نو بلاؤ چودھری نو بلایا گیا آقا فرماندے نے چودھری اے تیرا اونٹ رو رو کے تیرے شکوے کردا پیا ہے تو کام بہتا لینا ہے پٹھے تھوڑے پانا ہے اور ظالمہ حیوان تے ظلم نہ کریا کر جویں کام لینا ہے پٹھے بھی پایا کر میرے آقا جانوراں لئی رحمت بن کے آئے وما ارسلناک الا رحمت للعالمین اور دوسری گل میرے پیغمبر نے اونٹ دی گل نو سنیا تے سمجھ لیا حضرات موجہ نبی دا قدرت اللہ پاک دی ایک اور تھے گل سنو میرے آقا جا رہے نے جنگل بیابان اندر ایک صحابی خیمہ لا کے بیٹھا ادھر میری طرف کھیا جائے ایک صحابی خیمہ لا کے بیٹھا ہے خیمے دے بار خیمے دے نال انہیں ہرنی شکار کیتی ہوئی ہرنی نو رسیاں نال بنے آئے نبی پاک جدو خیمے دے قریب گئے بیندے نے ہرنی رسیاں نال جکڑی ہوئی بنی ہوئی انہیں اپنا حوانہ دودھ کیتا ہے ہرنی دے تھنا دے اندر دودھ کر کے کھڑی ہے میرے آقا جدو قریب گئے ہرنی بول کے میرے آقا نال گلاں کرن لگ پئی راجہ جنگ دے او باسیو ہرنی انج بول کے گلاں کر دیئے جویں انساناں نال گلاں کر دینے ہرنی آندی ہے سونیا 3 دن ہو گئے تواڈے یار نے مینوں قیدی بنا لیا نہ مینوں ذبح کردا ہے نہ مینوں آزاد کردا ہے اینو آکھو یا ذبح کر لوے یا آزاد کر دے وے سونیا میرے نکے نکے بچے نے تھنا دے اندر دودھ ویکھو حوانہ دودھ کر کے کھڑیاں محبوبہ 3 دن ہو گئے میرے بچے پکے روندے ہون گے بھوک دی وجہ نال بلکتے ہون گے اللہ جانے بچیاں دا کی بنیا ہوئے گا سونیا چلو اپنے یار نو آکھو مینوں کچھ دیر واسطے اجازت دے دے وے میں جنگل اندر اپنے بچیاں نو دودھ پلا آواں او صحابی منظر ویندا حیران رہ گیا ہرنی میرے پاک پیغمبر نال انج گلاں کر دیے جویں بندے گلاں کردے نے آقا فرماندے نے زید اے زید یار ہرنی نو کچھ دیر واسطے چھڈ دے رسیاں کھول دے اندے بچے نے اے بچیاں والی ماں ہے ماں نو اجازت دے دے اپنے بچیاں نو دودھ پلا آئے پھر آ جائے گی آندہ سونیا ایک کیویں ہو سکے گا جے رسی کھول دیتی دوبارہ نہیں آئے گی انہیں نہیں آنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے زید یار میں تیرے نال وعدہ کرنا وا ہرنی ضرور آئے گی اینو جان دے میں ضمانتاں دینا آقا فرماندے نے زید ہرنی دیاں رسیاں کھول کے کچھ دیر لی اینو چھٹی دے دے تاکہ اپنے بچیاں نو دودھ پلائے جب تک ہرنی واپسی نہ آئے میں محمد تیرے کل زامن بن کے بیٹھا ایتھے ہی میں تیرے کول بیٹھا ہوا حضرات ہرنی دیاں رسیاں کھول دیتیاں گئیاں آقا فرماندے نے ہرنیے
جا اپنے بچیاں نو دودھ پلا کے جلدی مڑ آئی. اے جنگل نو دوڑ پئی. میرے آقا زید بن ارکم دے کول بیٹھے نے. ادھر کیے ہرنی نے اپنے بچیاں نو تلاش کیتا, بچیاں نو دودھ پلانا شروع کر دیتا, بچیاں نو ویندیے پیار کر دیے دودھ پلان دی. میرا تصور ہرنی بول بول کے بچیاں نو آندی ہے پترو بیٹے ہو اور بچیوں ماں دا جلدی جلدی دودھ پی لو, ماں دا چھتی چھتی دودھ پی لو. میں محمد پاک نال وعدہ کر کے آئی میں واپسی جانے جلدی دودھ پی لو, ماں نال محبتاں کر لو, ماں نو تک لو, رج کے چھتی دودھ پی لو. میں آمینہ دے لال نال وعدہ کر کے آئی ادھر کیے زید آندہ ہے سونیا ہرنی نہیں آئے گی. آقا فرماندے نے ضرور آئے گی. یہ آندہ ہے او کیویں آئے گی, او جانور اوتے نس گئی ہے ہن نہیں آئے گی. میرے آقا جنگل دی طرف ایندے نے, او ہرنی جنگل چوں میرے پاک پیغمبر دی طرف دوڑ دی لگی آ رہی. قریب آئی نا ہرنی آندی سونیا وعدے با مطابق آ گئیاں, ہن اپنے یار نو آکھو جو کرنا ہے کر لوے, ذبح کرنا ہے ذبح کرے. میں آ گئیاں جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے زید ہرنی جیڑا وعدہ کر کے گئی سی میرے نال وعدہ کر کے گئی سی وعدہ پورا کر دیتا ہے. ہرنی آ گئی ہے جو کرنا ہی ہن کر لے. آندا سونیا ہرنی اج تو بات تواڈی. آقا فرماندے نے کنے کو پیسے لیں گا؟ آندا کوئی پیسہ نہیں, تانوں تحفہ دیتا ہے, تسی ذبح کرنا ہے ذبح کرو, جو کرنا کرو. سونیا ہرنی میں تانوں تحفے اندر دینا. میرے آقا ہرنی دے قریب گئے, ہائے میرے اللہ کانڈ تے ہاتھ رکھیا. آقا فرماندے نے زید جے تو مینوں ہرنی دے دتی ہے, اے چند بچیاں دی ماں ہے, اس ماں نو میں ذبح نہیں کراں گا. اگر ذبح کر لیا بچیاں دا کی بنے گا, بچے رل جان گے. آقا فرماندے نے زید میں اس ہرنی نو اللہ پاک دی رحمت نال آزاد کرنا. آقا فرماندے نے ہرنیے جا محمد نے تینوں آزاد کر دیتا ہی, اپنے بچیاں دے کول رہو, اپنے بچیاں نو دودھ پلا. ہرنیاں جتری خوشی دے اندر جھوم اٹھی, نالے جنگل نو دوڑی, نالے آسمان دی طرف ویندی ہے, کدی مڑ مڑ کے آمینہ دے لال دی طرف ویندی ہے, کدی آسمان دی طرف ویندی ہے, کدی میرے پاک پیغمبر دی طرف ویندی. اپنے اگلے دونوں پیر اپنے اگلے دونوں کھر جڑے نے چک چک کے زمین تے مار دیے, آسمان دی طرف ایک آندی ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. حضرات میرے آقا جانوراں لی رحمت بن کے آئے. وما ارسلناک الا رحمت للعالمین. آ گیا سونا کملی دی چم مار کے, جندیاں راواں بڑے بیخ دیر آ گئے. اچھی آنکھو سبحان اللہ. آ گیا سونا کملی دی چم مار کے, جندیاں راواں بڑے بیخ دیر آ گئے. گودی چکیا حلیمہ نے سرکار نو, گودی چکیا حلیمہ نے سرکار نو, ناسا والے کھڑے بیخ دیر آ گئے. نہ مکھڑے دا دل بیخ دے, اللہ سونے تے بندیاں دا دل ویخ دے. پھر کہو اچھی کہو, اے ہومیوپیتھک نہیں بول دے, نہ نفع نہ نقصان. اچھی کہو کا پاں کھڑی کر کے سبحان اللہ. نہ مکھڑے دا دل ویخ دے,
اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے کوچیاں نو بھی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے را گئے آ گیا سونا کملی دی چم مار کے جندیاں راواں بڑے ویکھ دے را گئے بڑی خوش بخت کلی ابو ایوب دی جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی بڑی خوش بخت کلی ابو ایوب دی جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی نیویں آندا ماڑے آندا نیویں آندا پرونا اے ساڈا نبی نیویں آندا غریب آندا پرونا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے را گئے آ گیا حضرات آؤ میں بات اگے توڑا وما ارسلنا الا رحمت للعالمین آمینہ دلار جناب محمد صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر حضرات میدان بدر تو فارغ ہوئے جگان دے پیر ادھر میری طرف کو توجہ نہ ہٹاؤ جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم بدر تو واپسی آئے اللہ پاک نے کامیابیاں دی دیاں آقا دعا کر دینے اے تھوڑے جے بندے ادھر ویکھو اے تھوڑے جے بندے جے لڑ کے مر گئے جاناں دی بازی جے لا کے ہر گئے عبادت تیری دا تصور نہیں رہنا انا باجو رب تینوں کنے ہے کہنا اللہ بدریاں دی مدد فرما جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اللہ پاک نے مدد فرمائی نبی پاک دیاں یاراں نے 70 مشرکان دے 17 نو جہنم روانہ کر دیتا 17 نو قیدی بنا لیا راجہ جنگ دے ہو باسیو اللہ دا واسطہ جے ادھر میری طرف دیکھو میں گل مکاواں میرے پاک پیغمبر دے یاراں نے 17 نو قیدی بنایا مدینے لے گئے مسجد نبی دے ستونہ دے نال اینا 17 قیدیاں نو بن دیتا ہے اینا دیاں باواں رسیاں نال کٹ کے بنیاں نے آقا عشاء دی نماز پڑھی عشاء دی نماز پڑھ کے میرے تیرے مرشد پاک حجرہ عائشہ دے اندر چلے گئے نبی پاک بستر تے لیٹے نیند نہیں ہوندی ہائے میرے اللہ میرے پاک پیغمبر کدی ادھر کروٹ بدل دینے کدی ادھر کروٹ بدلی جاندے نے آقا نو نیند نہیں ہوندی نبی پاک بے چین نے آپ پریشان نے امی عائشہ دی سونیا گل کیے ادھی رات دا ویلا ہو گیا نیند نہیں آ رہی گل کیے آقا فرماندے نے عائشہ نی میری حمیرہ اے جڑے بدر دے قیدی غیر مسلم قیدی مسجد نبی اندر بننے نے اے ہائے کری جاندے نے انج لگدائی انہاں دیاں باواں نو کٹ کے بنیا گیا ہے اے ہائے کری جاندے نے انہاں دی ہائے نے محمد پاک نو بے چین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم راجہ جنگ والیوں میرے تیرے کتیاں لئی ریشمی بستر نے میرے تیرے کتیاں لئی دودھ دئی آمیں خدا دی قسم غریب بچے بیوہ عورتاں کئی دن کر کھان واسطے ڈنگ دا آٹا نہیں میں تو ٹس تو مس نہیں ہندے کعبہ دے رب دی قسم جس مرشد پاک دا کلمہ پڑھیا جے لوکو اس پیغمبر دے کردار تے غور کرو اس پیغمبر دی عظمت شان تے غور کرو ادھی رات دا ویلا جگاں دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اٹھ کے تر پے. ہائے میرے اللہ میرے آقا اٹھ کے مسجد نبی نو تر پے. صحابہ دوڑ دوڑ کے آئے. سونے خیر وجہ کیے ادھی رات نو باہر آ گئے ہو. آقا فرماندے نے یارو انہاں قیدیاں دیاں رسیاں ڈھلیاں کر دیو اور رسیاں کھول دیو. انہاں دیاں رسیاں کھول دیو. اے ہائے ہائے کر دے نے انہاں دی ہائے نے اج محمد نو بے چین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. صحابہ اکرام نے قیدیاں دیاں باواں کھولیاں. حضرات نبی پاک قیدیاں لی رحمت بن کے آئے. قرآن آندا ہے ادھر میری طرف ویکھیا جے. قرآن آندا وما ارسلناک الا رحمت للعالمین. حضرات قیدیاں دیاں باواں کھول دیتیاں گئیاں. دن چڑھیا نبی پاک نے صحابہ نو بلایا اور پروانیوں یارو انہاں قیدیاں دا کی کیتا جائے. مختلف مشورے آئے. یار غار بولیا نبی پاک دا یار غار سیدنا صدیق اکبر سب کا رسی اللہ مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. مدنی دے بعد راہ پر ادھر دیکھو مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی. آقا دا یار غارے آقا دا یار غارے تسلیم کرنا پوسی. جنہ قیمتی میں جملہ سنایا تسی محبت نہیں کیتی لہذا میں تو انہوں ہن شعر سنانا ہی نہیں. میں نہیں سناواں گا تسی بے قدرے لوگ. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی حضرات گفتگو سنی مشورہ منیا. ابو بکر آندا ہے سونیا پیسے لے کے قیدیاں نو آزاد کر دیو قیدی چھڈ دیو پیسے لے لو. نبی پاک نے مشورہ من لیا. لوگ آ رہے نے پیسے دے کے اپنے اپنے قیدیاں نو لے جا رہے نے. حضرات میں گل مکاواں انہاں قیدیاں اندر اور بھی بڑے بڑے قیدی نے. ایک قیدی میرے پاک پیغمبر دا دماد ان دا نام ابو العاص ہے. آقا دی بڑی بیٹی حضرت زینب دے گھر والا اجے مسلمان نہیں ہویا بعد اندر مسلمان ہوندا ہے. آقا دی بیٹی زینب مکے اندر ابو العاص بدر دے قیدیاں اندر مدینے آ گیا. ادھر کیے نبی پاک دی بیٹی پردیشن بیٹی بیٹیاں والے ہو دھیاں والے ہو رب دا واسطہ جے ادھر ویکھو گل دھیان نہ سنو. سیدہ زینب کل پیغام پہنچیا پیسے دے کے قیدی چھڑائے لے جا رہے نے لوگ. حضرت سیدہ زینب نے گھر دے اندر درم و دینار تلاش کیتے کوئی پیسہ درم و دینار نہیں ملیا. اپنے گلے دا ہار اتاریا لوگو. نبی پاک دی پردیشن بیٹی نے اپنے گلے دا ہار اتاریا اپنے دیور نو دتا. آندی بی بی زینب آندی ہے ہار لے کے مدینے چلا جا میرے ابو نو میرا سلام کہہ دیویں نالی آکھی سونیا تہاڈی بیٹی کول اور تے کچھ نہیں ملیا. گلے دا ہار بھیجے آئے ہار رکھ لو ابو العاص نو چھڈ دیو آزاد کر دیو. ادھر کیے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول اے بندہ تردا تردا مدینے پہنچیا. میری طرف ویکھیا جے صحابہ دا جمگٹا لگا ہے نبی پاک بیٹھے نے. حضرات ادھر ویکھو گل غور نہ سنو. نبی پاک دے کول آ کے آندا سونیا میں مکیوں آیا وا ابو العاص دا چھوٹا پراواں تہاڈی بیٹی زینب دا دیوراں تہاڈی بیٹی نے تانوں سلام بھیجیا ہے نالے نے ہار کڈیا
فرماندا ہے ہار رکھ لو تہاڈی بیٹی دے پلے اور تے کوئی چیز نہیں سی سونیا تہاڈی بیٹی کول درم و دینار پیسے دولتاں کوئی نہیں انہیں گلے دا ہار اتار کے بھیجیا ہے ہار رکھ لو ابو الاس نو آزاد کر دیو میرے پاک پیغمبر نے انج ہار پھڑیا انج ویکھی جا رہے نے نبی پاک دیاں اکھاں چوں چھم چھم آنسو نکل پے آقا کدی اس ہاتھ اندر ہار ویندے نے روئی جاندے نے صحابہ نے منظر ویکھیا گل کی بن گئی صحابہ دن محبوبہ گل کی ہار نو ویکھ کے روئی جاندے ہو اللہ دا واسطہ ہے سونیا گل کی ہے آقا فرماندے نے صحابیو کیا تانوں پتہ ہے ہار کیڑا ہار ہے اے تواڈی اماں مومنہ دی ماں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا دا ہار ہے انہیں شادی دے موقع تے اپنی بیٹی زینب نو تحفے اندر دیتا سی آقا فرماندے نے یارو میری بیٹی نے اپنی ماں والی نشانی گلے دا ہار اتار کے میرے کول بھیجے ہے بیٹی دے پلے اور کوئی شے نہیں گلے دا ہار بھیجے ہے ابو الاس نو آزاد کران لئی ہن نبی پاک فرماندے نے اور میرے او یارو پروانیو صحابیو مینوں اجازت دیو میں بیٹی دے گلے دا ہار بھی واپسی کر دیاں ابو الاس نو بھی آزاد کر دیاں ان دی ماں دی نشانی واپسی کر دیاں صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں صحابہ آندے نے سونیا بھلا اساں کون ہنے ہاں تانوں روکن والے ساڈے اندر جرت نہیں محبوبہ اللہ دا واسطہ جویں دل کردا کر گزرو اساں راضی اساں راضی ہیں میرے آقا نے ابو الاس نو بلایا ابو الاس قریب آیا آقا فرماندے نے اے ابو الاس جا تینوں آزاد کر دیتا مکے چلا جا ہار لے جا میری بیٹی دا ہار گلے دی نشانی ہار واپسی کر دیویں تینوں آزادیاں مل گئیاں پر ابو الاس ایک میرے نال وعدہ کر کے جا اج 2-2.5 سال ہو گئے جدوں دا میں ہجرت کر کے مدینے آیا ہاں اپنی بیٹی زینب دیاں زیارتاں نہیں کی دیاں ابو الاس وعدہ کر مکے جاندیاں ہی میری بیٹی نو میرے کول مدینے روانہ کر دیویں گا ابو الاس آندا سونیا میرا وعدہ ہے وعدہ کر کے مکے تر پیا چند دن گزرے مکے پہنچیا دن گزرے نے ایک دن ابو الاس آندا نہیں زینب میں تیرے ابو نال وعدہ کر کے آیا تیاریاں کر جا ابو کول مدینے چلی جا بابل دے ویڑے مدینے چلی جا ایک اونٹ تیار کیتا اندے تے سیدہ زینب بہ گئیاں نے ایک دوسرا اونٹ زینب دا دیور بہ گیا ابو الاس نے اپنے چھوٹے پرا نو بھیجیا جا زینب نو مدینے دے قریب چھڈیا ایک قافلہ دونوں سواریاں مکیوں نکلیاں نے لوگو کعبہ دے رب دی قسم ہے سیدہ زینب میرے مرشد پاک دی بیٹی نبی پاک دی دھی پردیسن دھی رانی انج مکیوں سواری تے بے کے نکلی حبار بن اسود نبی پاک دا دشمن غیر مسلم ہے ادھر ویکھیا جے حبار گھوڑے تے بیٹھا آوازاں ماردا ہے اوے مکے والیو ساڈے دشمن دی بیٹی جا رہی ہے اس دشمن دی بیٹی جنہیں بدر اندر ساڈے کئیاں نو قتل کروایا ہے زندہ بچ کے نہ جائے حبار للکارا ماردا آوازاں ماردا گھوڑا دوڑاندا ہے انہیں ہاتھ اندر نیزہ پھڑیا گھوڑا دوڑاندیاں انہیں نیزہ میرے تیرے مرشد پاک دی بیٹی زینب دے پیٹ اندر نیزہ ماریا ہائے میرے اللہ نیزہ پیٹ اندر زینب دے لگا تو انہوں پتہ ہے عورتاں ہندیاں ہی نازک نے مرشد پاک دی بیٹی دے پیٹ اندر نیزہ وجیا اما جی زخمان چور اونٹ تو نیچے پتھراں والی چٹان تے گر گئی
گئیاں سیدہ زینب حاملہ نے پیٹ دا بچہ بھی ضائع ہو گیا خون لت بس زمین تے تڑپ دیاں پئیاں نے ادھر میری طرف ویکھیا جے ہبار نے خنجر پھڑیا آندا میں حلال کر دیاں گا نبی پاک دی بیٹی نو ذبح کر دیاں گا سیدہ زینب دے دیور نے تیر کٹ لے خبردار ہبار رک جا خبردار ایک قدم بھی اگے جھکے گا میں تیر مار مار تینو چھنی کر دیاں گا ادھر گئے ہبار رک جاندا ہے کسے منظر ویکھیا مکے جا کے رولا پا دیتا او مکے والے ہو محمد پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی نو ہبار نے قتل کر دیتا مکے والے ہو نبی پاک دی بیٹی زینب تے ہبار نے حملہ کر دیتا نیزے مارے خنجر مارے نے مکے اندر پھیلی لوگ دوڑ پے بیبیاں دوڑ پئیاں عورتاں دوڑ پئیاں لوگ دوڑ کے آئے سیدہ زینب خون لتبہ زمین تے تڑپ دی پئی مکے دا چودھری ابو سفیان بھی آیا سردار ابو سفیان آیا منظر ویکھ کے ابو سفیان آندا ہے اوے ہبار یار تو ظلم کیتا ہے ماڑا کیتا ہے ظالمہ تو چنگا نہیں ہو کیتا بلا زینب دا کی قصور ہے دھیاں تے ساریاں نو اکو جیاں ہوندیاں نے بیٹیاں ساریاں نو سانجیاں ہوندیاں نے دھیاں ساریاں نو اکو جیاں ہوندیاں نے بلا زینب دا کی قصور ہے ایک روایت اندر آندا ہے ابو سفیان میرے پیغمبر دی بیٹی نو واپسی لے گیا آندا ہے دھیے چل کچھ دنوں بعد چلی جائیں یا کہ آندا ہے بیٹی تو جا تو اپنے ابو کول مدینے جا باقی معاملات میں سانبھ لواں گا سیدہ زینب نے اپنا دوپٹہ لیا انج زخماں تے بنیا لمبا پینڈا طے کر کے مدینے نو تر پئیاں ادھر کیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو تے پتہ ہی نہیں بیٹی تے قیامت گزر گئی آقا نو خبر ہی نہیں آقا فرماندے نے زید ابو لاس میرے نال وعدہ کر کے گیا سی زینب نو بھیجے گا جا مکے دی رات ویکھ کے آ زینب جدوں مدینے دے قریب آئے او زید مینوں اطلاع دیویں آقا فرماندے نے میں بیٹی دا استقبال کراں گا دینوں مدینیوں باہر جا کے استقبال کران گا ایک دن اونٹ مدینے دے گرد و نواح نظر آیا زید دوڑیا نبی پاک دے کول آیا آندا ہے سونیا تواڈی دھی تواڈی زینب مدینے دے قریب آ گئی ہے تواڈی بیٹی قریب آ گئی آقا اٹھ کے تر پے صحابہ بھی نال تر پے آقا مکے دی راہ ویندے نے او بیٹی دا اونٹ لگا ہوندا ہے بیٹی ویندی ہے ابو صحابہ اندر کھڑے نے بیٹی نے دوروں ویکھیا اکھاں چوں آنسو نکل پے آقا ویندے نے اج 2.5 سال بعد اپنی بیٹی دا دوروں مکھڑا ویکھیا میرے مرشد پاک دے کلیجے نو رگ پہ گیا اکھاں ڈل پئیاں اونٹ قریب آیا اونٹ نو بٹھایا گیا بیٹیاں والے ہو گل سنیا جے میں مکان لگا وا او دھیاں والے ہو اونٹ بٹھایا گیا زینب نو نیچے اتاریا گیا میرے مرشد پاک بیٹی نو گلے لایا زینب ابو جی کہہ کے اپنے بابے دے سینے لگ گئی میرے آقا نے زینب دا متھا چم لیا بیٹی روئی جاندی ہے ابو محمد روئی جاندے نے صلی اللہ علیہ وسلم آقا روندے نے بیٹی بھی رو رہی ہے میرے آقا زمین تے بہ گئے سیدہ زینب میرے مرشد چھاتی نال اپنا سر لایا میرے آقا دی گودیں بیٹی روئی جاندی ہے نوجوانوں بابیو کعبہ دے رب دی قسم ہے دکھی سر ہوئے محبت بری گود مل جائے آنسو تے تکے نال ہی نکل ہوندے
زینب روئی جاندی ہے جویں بندہ دکھ کر کر کے روندا ہے، زینب روئی ہچکیاں لے لے کے روندی ہے۔ تانوں پتہ ہے ماپیاں دے دل دماغ اندر اپنے کمپیوٹر فٹ کیتا ہے، ماپے اولاد نو ویکھ کے سمجھ جاندے نے، دکھ سمجھ جاندے نے۔ آقا ویندے زینب روندی ہے، کوئی دکھ پہنچیا گل کچھ اور ہے، آقا فرماندے نے بیٹی ندھی ہے، حوصلہ کر حوصلہ کر۔ بیٹی روئی جاندی ہچکیاں لئی جاندی، آقا فرماندے نے تیے زینب گل کی ہے۔ بیٹی نے انج زخماں تو کپڑا ہٹایا، آندی ابو میں مکیوں نکلی، میرے آقا نے زخم ویکھے، مرشد پاک رون لگ پے، کلیجے نو رک پہ گیا۔ نی بیٹی جلدی دس دے کی بنیا ہے، اے کنے زخم لائے نے؟ زینب رو کے آندی ہے بابا میں مکیوں نکلی، میرا قصور بھی نہیں غلطی بھی نہیں، ہبار بن اسود نے گھوڑا دوڑا دیا میرے پیٹ اندر نیزہ ماریا۔ ابو جی میرا قصور بھی کوئی نہیں، ہبار نے نیزہ مارے ہے، پیڑ دا بچہ بھی ضائع ہو گیا ہے۔ میرے آقا دی اکھاں جو آنسو جاری، سسکیاں جاری نے۔ خدا دی قسم لوکو بیٹیاں دے صدمے دھیاں دے صدمے ماں باپ کدی بھی بھلا نہیں سکدے۔ بیٹیاں دے صدمے ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے۔ سیانے آتے نے جیندی بیٹی سکھی اوندی جد سکھی، جیندی بیٹی دکھی اوندی جد دکھی۔ زینب رو کے آندی ہے بابا تساں تے مکیوں ہجرت کر کے مدینے آ گئے سو، ابو تواڈے بعد مکے والے مینوں بڑا ستایا ہی، مکے والیاں بڑا ظلم کیتا ہی، مکے والیاں بڑا ستایا۔ آقا متھا چوم دے نے روئی جاندے نے۔ حضرات خدا دی قسم بیٹیاں ماپیاں بیٹیاں دی عمر پاویں جنی ہو جائے، ماپیاں نال پیار اونجی کر دیاں نے جویں بچپن اندر کیتا جاندا ہے۔ بہناں دی عمر بڑھاپے نو پہنچ جائے، ویراں نال پیار اونجی کر دیاں نے جویں بچپن اندر کیتا جاندا ہے۔ صرف دو جملے دھیاں گھر ماپیاں دے، دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں، دھیاں گھر ماپیاں دے رحمتان ہوندیاں۔ ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں، دھیاں گھر ماپیاں دے، ماپیاں نو دکھ آئے بک بک نے روندیاں، دھیاں گھر ماپیاں دے۔ رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دیں، رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دیں، عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے، ماپیاں دا گھر چھڈ ویراں دا ویڑا چھڈ، ماپیاں دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں، دھیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں، دھیاں گھر ماپیاں دے۔ اللہ دکھ نہ دیویں کسے نو بھی دھیاں دیں، آمین آکھو، وہ آنکھو اچھی آنکھو آمین۔ ربا دکھ نہ دیویں، اللہ دکھ نہ دیویں کسے نو بھی دھیاں دے۔ پوچھو نہ لوکاں نو جڑے دکھی اینا جیاں دے، پیر بوئے پوندے آئی، پیر بوئے پوندے آئی، اتھرو وہاں دیاں
ਮਾਪਿਆਂ ਦੇ ਅਮਾਨਤਾਂ ਨੇ ਹੁੰਦੀਆਂ ਧੀਆਂ ਘਰ ਮਾਪਿਆਂ ਦੇ। ਸੈਯਦਾ ਜ਼ੈਨਬ रो रो के दुखड़े सुनाई जाती है। मेरे पाक पैगंबर ने बेटी दी दुखा भरी दास्तान सुनी। उससे अंदर आके मुर्शिद पाक ने फरमाया सहाबियो हिबार बिन असवद बैतुल्ला दे गलाफ नाल चिमड़ जाए ओनू पकड़ के जिंदा जला दिया जे, अग ला के साड़ दिया जे। ए नबी पाक ने आर्डर कर दिता। कुछ देर गुजरी आका फरमांदे ने सहाबियो हिबार नू अग ना लाया जे, अग अंदर ना साड़ो कत्ल करया जे। क्यों? अग अंदर सिर्फ अल्लाह पाक दा इख्तियार साड़ना, रब तो इलावा किसी नू इख्तियार नहीं। हजरात दिन गुजरे सन 8 हिजरी दे अंदर सैयदा ज़ैनब फौत हो जांदियां ने। आका करीब आए, मेरे मुर्शद ने बेटी दा लाशा वेखिया। आका फरमांदे ने उम्मे सलमा बीबियां नू नहीं आयशा रज़ी अल्लाह तआला ना उम्महातुल मोमिनीन दी गर्भी मेरे पैगंबर ने औरतां नू कहा नी बीबियो ऐ मेरी चादर ले लवो, मोडियां तू चादर उतारी मेरी बेटी नू गुसल दियो, धी ज़ैनब नू गुसल दियो, एनू चंगी तरह गुसल दिया जे। ऐ मेरी चादर कफन पहना दिया जे। ए मेरी ओ धी है जिहड़ी मैं मुहम्मद दी खातर बड़ी सताई गई है, ए मेरी खातर बड़ी रुआई गई है। हजरात गल सुनिया जे, कफनो दफन का इंतजाम हो गया, मक्का फतह हो गया, मक्का फतह हो गया। हजरात इधर की सैयदा ज़ैनब ते हमला करने वाला ही बार लुकदा फिरदा है। किसे क्या गल की है? आंदा मेरा की बनेगा, मैं इश्तियारी हां, मैं नबी पाक दी बेटी ते जुल्म कीता। उन्हें कहा तू नबी पाक नू जाने ही नहीं, जा कोल जाके मुआफी ते मांग। हिबार ने इंज पर्दा कीता, नकाब कीता, चेहरा लुकाया, छुपदा छुपदा नबी पाक को लाया। आंदा सोनिया मेरा की बनेगा, क्या मेरे लिए मुआफी दी गुंजाइश है या कोई ना? आका फरमांदे ने कौन है तू, किथों आया, तेरा नाम की है? अपने चेहरे तो इंज कपड़ा थल्ले करके आंदा सोनिया मैं हिबार हां, तुहाडी बेटी ज़ैनब दे पेट अंदर नेज़े मरन वाला मैं हिबार हां, रब दा वास्ता जे मुआफ कर दियो। आका फरमांदे हो हिबार मेरी बेटी ते जुल्म करने वाले क्या तेनू पता है बेटियां दे दुख मां बाप को बर्दाश्त नहीं हुंदे, बेटियां दे सदमे मां बाप नू वक्त तो पहला बुढ़िया कर देंदे ने। मेरी बेटी ते जुल्म करने वाले किवें आया है? आंदा सोनिया मुआफ कर दियो, गलतियां हो गईयां। आका फरमांदे ने हिबार जे आई गया है जा अल्लाह पाक दी रजा और रहमत लई, ऐ तेरा जुर्म बेटी ते जुल्म करना, मैं अल्लाह पाक दी रजा ली तेनू मुआफ करना वा। मेरे आका ने हिबार नू मुआफ कर दिता, ज़ैनब ते हमला करने वाले नू मुआफ कर दिता। और मेरे पैगंबर क्यों ना मुआफ कर दे लोगो? कुरान जो आंदा है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। हजरात सिफत रहमत बातें खत्म नहीं होंदियां, टाइम काफ़ी हो चुका है। कुछ भाइयों दी फरमाइशां ने, इधर मेरी तरफ वेख्या जे। एक वाकया सुनाओ जी, जड़ा वाकया भाई ने इशारा किया 2 घंटिया का वाकया है, तोबा इस्तगफार अंदर मैं बयान किया, फिर किसी मौके पर बयान होएगा। हाजी मोहम्मद अली साहब हाफिज अहमद अली उन्होंने एक फरमाइश की, फिक्र आखिर के हवाले ना शेर इंशाअल्लाह वो मैं सुना देना, 2-4 जुमले फिर इंशाअल्लाह दुआ करांगे। मुके जदों शाह मेरे मिट्टी दा मैं होना है, बह के मेरे कोल मेरे अपने रोना। बड़ा भाई छोटे भरावां ने उन्होंने फड़िया, मारना कुटना शुरू कर दिता। जमीन दा मकान दा
घर चार दीवारी दा रोला, कोई इधरों चपेड़ मारदा, कोई गिरेबान फड़दा, वड्डा भरा रो के आंदा वीरो गल की होंदे ना, मकान साडा आ प्लाट साडा, निकल जाए इथों बच्चे लैके। रो के आंदा है मकान भी ले लो, दीवारां भी, सब कुछ ले लो, पर रब दा वास्ता है इंज ना करो, मैं तुहाडा वड्डा भरा, एक वक्त आना है तुसी बुलाना है, मैं बोलना नहीं, तुसी हिलाना है, मैं हिलना नहीं, तुसी आवाज मारनी, मैं जवाब नहीं देना। उन्हें उथे रो के चंद जुमले जड़े छोटे भरावां नूं कहे ने, वो मैं तुहाडे सामने पेश करना चाहता। रो के आंदा है, मुके जदों शाह मेरे मिट्टी दा मैं होना है, बह के मेरे कोल मेरे अपने रोना है। एक दिन सावा वाली ए डोर टूट जावेगी, फिर इस जिंदगी दी गल मुक जावेगी। होके चुपचाप बुआ अखियां दा मैं ढोना है, बह के मेरे कोल मेरे अपने रोना है। अज सज्जन साथी बेली छड्डी जाना वा, जिंदे विच रहिंदा सा हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने नाल मेरे, अल्लाह जाने नाल तेरे, अगे की होना है, बह के मेरे कोल मेरे अपने रोना है। घर घर गल्लां मेरी मौत दियां होनियां, वेख वेख अखां मैनू सब दियां रोनियां। कफन दे विच मुख अपना लकोना है, बह के मेरे कोल मेरे अपने रोना है। मैनू अगे रखे के जनाजा मेरा पढ़ना, चुक के जनाजा मेरा कब्र नू खड़ना, किसे न जगाना फिर ऐसी नींद सोना है, बह के मेरे कोल मेरे अपने रोना है। मुके जदों शाह मेरे, मुके जदों शाह तेरे, मिट्टी दा तू होना है, बह के तेरे कोल तेरे अपने रोना है। यार जिंदा शोहद बाकी, टाइम काफी हो चुका है, बाकी बातें फिर कदे इंशाअल्लाह। अल्लाह मेरी तो बाप दी हाज़री कबूल फरमाए। आमीन व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीस। अज़िबिल बास रब्बन नास वशफिन तशा बिला शिफा इल्ला शिफाउका शिफा ला युगादिरु सक़मा। ए मेरे अल्लाह बीमारां नूं शिफा अता फरमा, मकरूज़ बंदियां दे कर्जे दूर फरमा, परेशान बंदियां दी परेशानी दूर फरमा, इलाही तंगदस्त बंदियां दी तंगदस्ती दूर फरमा। या अल्लाह प्रोग्राम करवाने वाले भाई ने मेहनत मुहब्बत कबूल फरमा। अरशां दे शाह जितने दोस्त अहबाब आए ने सबना दी हाज़री कबूल फरमा के राजी हो जा। या अल्लाह मेहमान आए ने, उलमा आए ने, तोलबा आए ने, सामीन बीबियां बहना सबना ते राजी हो जा। ये मेरे अल्लाह साडे मोहतरम बड़े भाई शेख मौलाना कारी मोहम्मद इस्माइल मीर मोहम्मदी साहब दी मेहनत कबूल फरमा। कारी इस्माइल मोहम्मदी साहब दी मेहनत कबूल फरमा। ए मेरे अल्लाह इस मरकज नूं दिन दोगुना चौगुनी तरक्की अता फरमा। मरकज दे असातिज़ा दीगर उलमा जो इत्थे ड्यूटियां दे रहे ने, पढ़ा रहे ने, और मदरसे दी इंतजामिया, या अल्लाह सबना दी मेहनत मुहब्बतां कबूल फरमा। इस मरकज नूं क़यामत तक आबाद फरमा। अरशां दे शाह मुआविनीन हजरात उन्हां दे कारोबार अंदर, रिज़्क अंदर, माल अंदर बरकतां अता फरमा, औलाद अंदर बरकतां अता फरमा। अरशां दे शाह सेहत अंदर, नेकी और तकवे अंदर बरकतां अता फरमा। ये मेरे अल्लाह मुल्क पाकिस्तान अमन सुकून दा गहवारा बना।
یا اللہ ملک پاکستان و امن و سکون دا گہوارہ بنا، ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما، یا اللہ ساڑی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما، آرمی دے نوجوانہ دی حفاظت فرما، ارشاد شاہ ساڑے ملک پاکستان دے محافظ ادارے دن دنیا چگنی ترقی عطا فرما، اے میرے اللہ ساڑے جماعت نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، اس جماعت نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، ارشاد شاہ جو منگے عطا فرما، جو نہیں مانگ سکے بن منگے عطا فرما، ساڑی ضرورتاں بن منگے پوری فرما، فوت شدگان دیاں قبراں نو جنت دے باغ اور بغیچے بنا، ارشاد شاہ گھراں در اسپتال اندر جو بیمار لیٹے نے اپنی رحمت نہ تندرستی عطا فرما، رب ارحمہما کما ربیانی صغیرہ، اے میرے اللہ بے اولاد حضرات انہیں ایک بیٹی اور بیٹی عطا فرما، جنہ دی اولاد ہے وہ ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا، علماء طلباء بزرگ بچے دور دراز تو جتھو جتھو آئے نے تمام بھائیاں دی نیک حاجات پوریاں فرما، تمام بھائیاں دی نیک حاجات دعاواں پوریاں فرما، یا اللہ مکے اور مدینے دی حاضری نصیب فرما، یا اللہ بار بار اس سال سبنا نو مکے مدینے دی حاضری نصیب فرما، جڑے گئے نے بار بار جڑے نہیں گئے انہاں نو بھی بیت اللہ دی زیارت نصیب فرما، رب ارحمہما کما ربیانی صغیرہ، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ تعالی علی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔